او زینب جن جم دیا گود رسول اللہ دی مل جائے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ امام حسن حسین دیاں شانہ نے کہ وہ نبی دی نماز دے سجدے دی حالت نبی دے کندھیاں تے سوار ہوئے تے زینب بھی اوہی حسین دی بہن ہے کہ کملی والے سجدہ کر دینے تے زینب آ کے میرے نبی دے موڑیاں تے بیٹھ جاندی ہے تے کملی والا جی میں حسین لی سجدہ لمبا کر دے او میں زینب لی بھی سجدہ لمبا کر دینا ہے یہ کردار حسین دا بڑا اہم ہے کردار حسین دی بہن زینب دا بھی بڑا اہم ہے گرامی قدر حضرات گڑتی نبی نے عطا فرمائی نام نبی نے دسیا رکھیا بھی نام نبی نے شباہت بھی اما خدیجہ ورگی تربیت سیدہ زہرہ پاک فرماوے کہ تربیت ماں کی میں بھی کر دیئے توجہ فرمائیے گا چھوٹی جی زینب ہے کہ ماں نے ویکھا نا کہ ماں جھاڑو دے دیئے تو قرآن پڑھ دیئے ماں بچے نو دودھ پلاوے تے قرآن پڑھ دیئے فجری ویلے دی اذان ہو جاوے تے ماں دی تلاوت ختم نہ ہوئے رب دی سردیاں دیا راتا مک جاندی آنے تے ماں دا ایک سجدہ نہیں پیا مکدہ زینب نے جدو اجماع نو قرآن پڑھ دیا ویکھیا تے ایسی قرآن دی کاریا کوئی قرآن کاری کل پڑھے کوئی حافظ کل پڑھے او دی عظمت تو صدقے جاما او قرآن بھی انہا کل پڑھے جنہ دے بیڑے قرآن اترے آئے وہ قرآن انہا ہاں کلو پڑھے سیدہ زہرہ پاک کلو قرآن پڑھیا کہ ایسی قرآن مجید دی قاریہ ایسی عالمات فاضلہ کہ کوفے دے بازاراں دے اندر جدو مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ وقت خلیفہ بن گئے کہ آپ نے کوفے نو جدو دار الخلافہ بنایا کہ سیدہ زینب ہفتے چھ کئی وار مہانہ بھی تے ہفتہ وار بھی تے روزانہ بھی کفے دیاں عورتاں نو درس قرآن مجید دین دیئے تے جدو خطبہ دین دیئے تے لوگاں نو انج لگتا جی میں مولا علی پہ بول دائے جی میں باب علوم مصطفیٰ پہ بول دائے ایڈا سونا قرآن پڑھ دیئے ایڈا سونا قرآن پڑھ دیئے او دی عبادت اما کی رنگ پیش کران روایات چاندہ ہے کہ حضرت سیدہ زینب جدو مدینہ طیبہ دے اندر اپنی ماں دے حجرے جو قرآن دیاں تلاوتاں کر دی نکی جی زینب اکھاں وچ اتھرو نے نالے قرآن پڑھ دیئے نالے اکھیاں وچ اتھرو نے ایڈے انہماک نال قرآن دیاں تلاوتاں کر دیئے کہ سیدہ زینب قرآن پڑھ دیاں آپ دے سر تو دوپٹہ ڈگ جاندا ہے ماں دوڑ کے آوندی ہے سیدہ زہرا پاک بیٹی دے سر تے دوپٹہ دے دیاں نے تے فرماندیاں نی زینب بیٹی گو کے گھر وچ مرد کوئی نہیں پر قرآن پڑھ دیاں قرآن دی ادب دی وجہ تو سر تے دوپٹہ رکھے آ کر تے عرض کر دیاں نے امی جان یہ بھی توجہ نال قرآن پہ پڑھنی آ پتہ نہیں دوپٹہ کدو ڈگ گیا ہے عرض کر دیاں نے امی قرآن پڑھ دیاں انج لگ دے جویں اپنے رب نال گلاں پہ کرنی ایڈی حسین دی بہن قرآن دیاں تلاوت کرن والی تے عبادت نہیں کر دی انہی عبادت کر دی ہے کیوں نہ عبادت کرے بیٹی فاطمہ دی ہے جنہیں اپنی ماں نے ساری زندگی سجدے چ گزار دیاں ویکھے آئے امام زین العابدین کربلا تو ایک کوئی شخصیت ہے جڑی مرد واپس آئی ہے نوجوان امام زین العابدین فرما دے نے مدینے تو ساڈا قافلہ ٹریا فرما دے نے مدینے مکے آیا ہو مکے تو اسی کربلا آیا ہے کربلا وچ شہادتاں دتیاں فرما دے نے کربلا تو لے کے دمشق تک 800 میل دا سفر ہے فرما دے نے کربلا میں چلا شنو بغیر دفن کر کے ٹرے آئے فرمایا دمشق دے بازاراں وچ آیا دمشق دے بازاراں وچ یزید دے دربار تک یزید دے دربار تو مڑ مدینے تک امام زین العابدین فرما دے نے رب کعبہ دی قسم ہے مدینے تو لے کے مڑ مدینے تک میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز بھی چھٹ دیاں نہیں فرما دے نے کربلا تو لائے کے مدینے تک اور دکھ آجے سکھ آجے سانو نماز بول جائے کائنات وچ جننے دکھ زینب نے بیکھے نے کائنات کسے نہیں بیکھے کسے نے دکھ نہیں بیکھے جدی بچپنے چ نانا چلا جائے 6 مہینے بعد ماں چلی جائے یقین کرو جنہیں اکھاں دے سامنے مولا علی برگے باپ نو شہید ہوندہ بیکھیا ہوئے اور زینب جنہیں باپ بھی جاندہ بیکھیا تے ظلمن شہید ہوندہ بیکھیا
وہ جنہیں مدینہ طیبہ دے اندر جدو مولا علی خلیفہ بنے تے شہزادی بن کے کوفے آئی. میں پتہ تو انہوں اس بات دی پتہ نہیں اہمیت دا پتہ کہ نہیں، مگر میں جس مقام کے کھڑا ہو کے گل کر رہا آؤ میرے نظرہ کوفے دے بازار سے چلو. وہ جڑی کوفے دے دروازے وچ شہزادی بن کے گزری تھوڑے سالہ دے بعد اسے کوفے دے دروازے چ جڑی قیدن بن کے پہ گزر دی ہے اس زینب تے کی بیٹھی ہوے گی. ایک بار تصور وچ انہاں کوفے دیاں گلیاں وچ تے جاؤ جڑی رسول کریم دی بیٹھی ہوے جنہاں دے وال نو کدے سورج نہ ویکھیا ہوے جدو قیدن بن کے کوفے دے بازاراں وچ جتھے شہزادی بن کے کدے زینب گزری ہوے جدو قیدن بن کے گزرتی ہوے گی جڑی انی سخاوت کر دی انی سخاوت کر دی مدینہ طیبہ دے اندر. مولا علی دی بیٹی زینب جوان ہوئی تے مولا علی نے اپنے بھائی دے بیٹے حضرت جعفر طیار دے پتر عبداللہ نال بیٹی دی شادی فرمائی. مدینے دے بڑے بڑے عمراء دے رشتے سیدہ زینب لے آئے. مولا علی نے بڑی حکمت عملی نال ٹال دیتا. جدو باری آئی نا عبداللہ بن جعفر دی تے حضرت مولا علی نو پتہ سی اے او عبداللہ جے دے واسطے نبی کریم نے دعاواں فرمائیاں نے اپنی بیٹی دا رشتہ حضرت عبداللہ بن جعفر طیار نو دیتا. جعفر بھی سخی زینب بھی سخیہ خاندان سخی سی. زینب نجیب الطرفین وہ کسے دے داد کے آلہ کسے دے نان کے آلہ. زینب تیرے داد کے بھی آلہ تیرے نان کے بھی آلہ. جڑی نجیب الطرفین ہے او سیدہ زینب کے جی دے نانے جیا کسے دا نہیں نانا جی دی ماں جی کسے آئے دی اے ماں کوئی نہیں اگے نہیں ہوئی ان بھی ہے کوئی نہیں اگون دا کوئی امکان بھی نہیں. او سیدہ زینب جڑی ایڈی سخیہ جی دا خامد بھی سخی ہے کہ جدوں وقت بعد شامت وقت خلیفیاں کل پیسے موک جان دینے او منگتیاں نو حضرت عبداللہ بن جعفر دے گھر بھیج دینے. سیدہ زینب جڑی مدینے دی امیر خاتون ہے جدے گھر دولت دی ریل پیلے جدا خامد مدینے دا بہت بڑا تاجر ہے. انہی سخاوت کر دیئے کہ حسین برگا سخی بھی آنکھ دا بین زینب لوگاں نو دینی ہے تے ذرا خیال کر کے دیا کر کجھے اپنے لی بھی بچا لیا کر. تے زینب کہہ دیئے بھائی جان منو تے اج لگ رہا ہے جویں اللہ نے دولت منو دیتی غریباں واسطے وے. او زینب جڑی مدینہ چ سخیہ دے نام تو مشہور ہے جڑی بند دی رہی ہے نوجوان دا کی حال ہویا ہوے گا جدوں کوفے دے بازار چ قیدن بن کے پہ گزر دی ہے تے لوگ کوٹھیاں تو کھجوراں سٹ دے نے لوگ کہندے نے مسافر آئے نے اے قیدی آئے نے. سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں گودی وچ نکی جی سکینہ ہے سکینہ دی گودی چ ایک کھجور ڈگی حسین دی بیٹی نے کھجور منہ وچ پا لئی تے زینب کھجور کڈ کے کہن لگی نا سکینہ نی بیٹی بھوک برداشت کری جا اسی نبی دی آلہ اسی سید زادیاں وا ساڈے تے صدقہ حرام ہے تے رو کے کہندیاں لوگو ساڈے تے ترس کھا کے صدقہ نہ دیا جے ساری کائنات ساڈا صدقہ پہ کھاندی. سیدہ زینب سبحان اللہ. زینب نام یہ ڈا پیارا. زینب دا معنی او درخت جدا سایہ بڑا گھنا ہوئے خوشبودار جدی خوشبو ہوئے انہوں زینب کے جاندے تے جے فارسی وچ دا ترجمہ کرا تے زینب ادا زین اب زین اب مخفف کیتا جاوے تے زینب تے معنی بنیا جی دے وچ باپ دی جھلک نظر آوے
زین اب جدے وچ باپ دی جھلک نظر آوے تے باپ ہوے شیر خدا تے یاد کرو کوفے دے بازار تے دمشق دے بازاراں وچ سیدہ زینب دا خطبہ رب کعبہ دی قسم عرب دے بڑے بڑے فصحاء تے بلاغاں نے سیدہ زینب دا خیمہ تے سیدہ زینب دا جڑے ویلے خطبہ سنیا تے بازار دمشق وچ بڑے بڑے شاعراں تے بڑے بڑے زبان دان لوگاں نے آکھیا رب کعبہ دی قسم زینب بول دے انج لگدی سی جویں مولا علی پیا بولدا اے تے لوگاں اس ویلے مدینے وال منہ کر کے آکھیا سی واہ کملی والے تیری نسل تو صدقے جائیے تیرے مرد سارے مرداں تو اعلیٰ تیرے بچے ساری کائنات دے بچیاں تو اعلیٰ کملی والیا تیرے جوان ساری کائنات دے جواناں تو اعلیٰ تیریاں عورتاں تے پتیاں ساری کائنات دیاں دیاں تو اعلیٰ نے انہیں انج دے خطبے پڑے بڑے بڑے فصحاء تے بلاغان چپ کر آ کے رکھ دیتا واہ سیدہ زینب تیری عظمت تو صدقے جاواں او زینب شجرۃ طیبۃ اصلھا ثابت وفرعھا فی السماء ایسا درخت جدیاں جڑاں زمین تے جدیاں شاخاں آسمان تک پئیاں جاندیاں نے ایٹھی عظمت دار زینب ایسی عظمت دار زینب اسے بات شاعر بول کے کہندا ہے آندھی میں ایک چراغ سرے شام جل گیا آندھی میں ایک چراغ سرے شام جل گیا آندھی میں ایک چراغ سرے شام جل گیا زینب کو تو دعائیں اسلام بچ گیا زینب کو تو دعائیں اسلام اچھا بولو زینب کو تو دعائیں اسلام بچ گیا نوجوانوں جی امام حسین دا سجدہ مشہور ہے آخری ویلے حسین نے سجدہ کیتا ہے زینب دے سجدیاں نو نہ بھول جایا جے رب کعبہ دی قسم ہے جدی اونو محمد ورگے پتر قربان ہو رہے او سجدے کری جا رہی جدا حسین ورگا ویر چلا جاوے او سجدے کری جا رہی جڑی حسین پہ آخری ہے میرے ابیرا تو تے دو پتر دیتے نے نمی دو پتر دیتے نے تو ایک بتیجا قاسم دیتا ہے میں تین بتیجے اکبر دے اصغر ورگے پیدے نہیں آؤ لے ویرا تیرا تے قیدی کوئی نہیں نہ تیری بہن زینب قیدیاں دی سردار بن کے جا رہی آؤ لے ویر دا متھا جم کے کہندیاں بے ویرا یہ تیری نسل دے زین اللہ بے دی تو جاوی روے گی لے ویرا بیک لے میں تے اپنی نسل بھی مکا چلیاں دے قیامت تک تیری اولاد تے سید مینوں ماں کہہ کے بلا دین سیدہ دی مہربانی ہوے گی او بہن جنہیں اپنی نسلاں اپنے ویر تے اسلام تو قربان کر دیتی آئے نوجوانوں ایسے واسطے عاشق بولے آئے تے تڑپ کے کہندا ہے نانے دا دین بچایا ہے زینب دیا سونیا ویران نے اے نانے دا دین بچایا ہے زینب دیا سونیا ویران نے کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران حسین دی تلاوت نیدے تے چڑھ کے مشہور ہے تے نبی دی دوتری دا پردہ مشہور ہے او دی حیات بہادری تے صبر مشہور ہے آج گھر میں ایک لاش ہو گئے لوگاں نو قرآن دی تلاوت نماز بھول جائے اس زینب نو پوچھ جدے سامنے 72 لاشاں دا ڈھیر لگے اچھا بولو گے سبحان اللہ
جدے سامنے 72 لاشاں دا ڈھیر لگے، عام خاتون نہیں جنہیں زندگی شہزادیاں ورگی گزاری ہے، وہ کربلا دے میدان وچ 3 دن دی بھوکھی تے پیاسی تے سارے نو حوصلے پئی دے، صبر بھی کرے، بہادری بھی بخاوے، یقین کرے آج جڑا دکھ حسین سیدہ زینب نو اس تو بھی بڑا دکھ ہے کہ حسین علی مقام کے پتر قربان کرا کے آپ بھی شہید ہو گئے۔ سیدہ زینب جنہوں 71 لاشاں نہیں، جنہوں حسین ورگی 72 لاش بھی ویکھنی پئی پیندی ہے، وہ سیدہ زینب جنہا بتیجہ زین العابدین بے ہوش ہے، جنہوں جاندی وار حسین آکھے زینب میری سکینہ دا خیال رکھے، تے زینب اس ویلے حوصلے نہ لکھے، ویرا حوصلے نہ لجا، تیریاں دیاں تے پترانو انج پالاں گی، میں تیری قبر تے جھاڑو دیا کراں گی، سکینہ تیری قبر تے قرآن دی تلاوت کریا کرے گی۔ وہ جیڑی جاندی وار حسین بھی حوصلے دے وے، اس سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دی عظمت نو کون بیان کرے؟ گرامی قدر حضرات میں کتاب اچ پڑھے آئے، یحییٰ بن مازنی ایک تابعی گزرے نے، آپ فرماتے ہیں میں بڑے عرصے تک حضرت سیدہ زینب دے پڑوس کے ہمسائے وچ مدینہ طیبہ رہا، فرماتے ہیں رب کعبہ دی قسم اتنے زمانہ پڑوس وچ گزاریا، میں نبی دی تو دوتری نو نہ کدے ویکھیا تے نہ کدے آواز ہی سنی، حیا دی وارثہ فرماتے ہیں اتنا عرصہ مدینہ طیبہ میں گمان لے چلے ہیں، فاطمہ دی بیٹی نے نہ ویکھیا تے نہ آواز سنی، شرم و حیا دے ملک دی تاجدار، اسے بات آجی بول کے کہندا سیدہ زینب تیری پردہ داری کو سلام، سیدہ زینب تیری پردہ داری کو سلام، دیزے پہ قرآن پڑھنے والے قاری کو سلام۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہ وہ عظیم خاتون کے شیخ ابو بکر الموصلی رحمت اللہ علیہ فرماتے ہیں، آپ فرماتے ہیں میں 12 سال تک حضرت سیدہ زینب دے مزار پہ حاضری دیندہ رہا، فرماتے ہیں میں ادب تے حیا دی وجہ تو 12 سال تک آپ دے مزار دے اندر نہیں گیا، بلکہ دروازے چی کھلو کے نا تے قدمہ وال کھڑے ہو کے نالے سلام عرض کرنا تے نالے دعا کر کے واپس آ جانا۔ 12 سال دے بعد حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ خواب وچ ملیاں تے فرمان لگیاں بیٹا اللہ تیرے ادب نو ہور زیادہ کرے، جویں تو میری زیارت کرنا ہونا نا، آپ ارشاد فرما دیئے اینجی کملی والے نو پالن والی حضرت ام ایمن دا جدو وصال ہویا تے سرکار دو عالم تے حضور دے صحابہ بھی اس ماں دی زیارت کرن جاندے ہوں تے آپ زیارت کرامن واسطے آ گئیاں، اے او سیدہ زینب کریم خاندان دی کریمہ خاتون ہے، گرامی قدر حضرات جنہیں حسین علی مقام رضی اللہ تعالی عنہ ورگے صابرہ دے امام نو بھی صبر کروایا، جنہیں حسین ورگے ویروں کربلا دے میدان چٹوریا، جڑی حسین دی شریکت الحسین جنہوں کیا جاندے، جڑی خون اچ بھی حسین دی شریک ہے، دودھ اچ بھی حسین دی شریک ہے، نبی تے موڑیاں تے سوار ہونے اچ بھی حسین دی شریک ہے، جڑی مدینے بچ بھی حسین دی شریک ہے، کربلا بچ بھی حسین دی برابر دی شریک ہے، جڑی حسین دے سکھاں دی بھی شریک ہے تے حسین دے دکھاں دی بھی شریک ہے، وہ جنہوں شریکت الحسین کیا جاندے جڑی قدم قدم تے میرے حسین دی شریک ہے، گرامی قدر حضرات او بہن جنہیں اپنے ویر تو پتر بھی قربان کرا دیتے، اسے بات ہے آجی بول کے کہندہ دنیا تے لکھاں بہنا پیار نے کما دیاں، دنیا تے لکھاں بہنا پیار نے کما دیاں، سکیاں بھی ہون پاویں بچے نہیں کوہاں دیاں، دنیا تے لکھاں دینا پیار نے کما دیاں، سکیاں بھی ہون پاویں
بچے نہیں کوہاں دیاں او سیدہ زینب جڑی کربلا دے میدان اندر جڑے ویلے ویکھ دیے سارے پہ جاندے نے سیدہ زینب اچانک میرے امام علی مقام دے خیمے وچ آیاں اے فرمان لگیاں ویرا بے سخی ماں دا پتر ہے سخی باپ دی اولاد ہے تیرے بیڑیوں کدے کوئی خالی نہیں گیا فرمان لگیاں بے ویرا تے زینب ایک سوال لے کے آئیاں میرے امام نے فرمایا بی بی زینب بول فرمایا بینا جے مدینے کچھ مگدی میں کہنا تیرے جوڑیاں تو بار دیندہ میرے امام نے فرمایا بی بی کدھر آئی ہیں سیدہ زینب فرمان لگیاں ویرا جڑ ویلے اماں زہرہ دنیا تو چلی ہے میری ماں نے آکھیا سی نہیں زینب بیٹی میں تے تن من دیاں قربانیاں دے کے اپنے بھابلہ نے بھائیاں نے میری ماں خدیجہ نے جاگی بارے آکھیا سی نی فاطمہ میں چلیاں تیرے باپ نو لوگاں پتھر مارنے نے نی دسے اپنے بابا دا ساتھ کی میں دے میں گی میں آکھیا سی اماں میں دو پتر میں دے پال کے دے جاواں گی اپنے سری اتار لین گے نانے دے قرآن ریت زمین دے نہیں ڈگن دین گے فرما دیا میں نوی جان دیا میری ماں نے آکھیا نی زینب میں اپنی ماں نلبادے کی تے سن اج میں تیری ماں نی زینب دس کربلا وچ میرے حسین تے جدو بلا آئی نی میرے پتر نل کیڑا سلوک کرے گی زینب نے عرض کی تھی اماں تے دو پتر اسلام نو دو دے چلی ہیں دو پتر میں بھی دے جاواں گی زینب نے عرض کی تھی اماں جب قیامت دیڑائے آئے گا جوڑی پتران دی حسین دی آوے گی جوڑی میں زینب دی آوے گی میرے امام نے فرمایا بی بی زینب کی کہنا چاہنی ہے سیدہ نے عرض کی تھی بے بیرا نہ تینو نانے دی حدیث سنا نہیں فرمایا بی بی بول عرض کی تھی میرے نانے نے اکھیا ہے الصدقہ رد البلا صدقہ دیو بلاواں ٹل جاندیاں نے سیدہ زینب فرما دیاں بے بیرا کربلا دے اندر تیرے تے بڑی بڑی بلائیں آئی ہے بے بیرا میں زینب دا جی کردہ تیرا صدقہ دیواں میرے امام نے فرمایا بی بی تھاڑے کل تے پین لئی پانی بھی کوئی نہیں کھان لئی لکمہ کوئی نہیں اج صدقہ کاٹا دینا ہے نوجوانوں کلیجہ پھٹ جاندہ ہے نبی دی دوبری نے اپنی کنڈ پچھوں اپنے دو نکے نکے لال کٹے ایک دی عمر 8 سال ایک دی 10 سال وعدہ نہ تیرے حوصلے تو صدقے جاواں پترانو سامنے کھڑا کیتا فرما دیا بے بیرا یہ میں بکرے تے چھترے صدقے نہیں دینے یا میری ساری عمر دی کمائی بے بیرا میرا جی کردہ ہے میں اپنے بیر تو اپنے پتر صدقے کر دے وہاں میرے امام نے دعا اپنے بھانجانو سینے لایا فرمایا زینب بینا دو ترے نان کی ہوں دینے نان کے دو ترے نو تو پھے دینے زینب پترانو خیمے جلے جاؤ جنہوں پال کے جوان کر بڑیاں کے نانے دے دین دی خدمت کرنے گے عرض کی تھی ویرا میری لاج رکھنی میرے امام نے فرمایا بہنا نانا نہ پردیساں وچ لے آکے اپنی بہنا تے پائیاں تے بیڑے نہیں اجاڑنے فرمایا زینب لے جاؤ انہاں نو خیمے چ جا کے پیار کر عرض کر دیا ویرا جے میرے سر دا سائیاں دا اج انہوں تیریاں زلفاں تو قربان کر دی ویرا نکے نکے بچے نے زینب دی ساری عمر دی کمائی ویرا میں اج تیرے تو قربان کرنے نے عرض کر دیا ویرا جدو قیامت دیڑا آئے گا عباس نے اپنے بازو قلم بکھا لینے نے قاسم نے اپنی لٹی جوانی بکھا لینی ہے اکبر نے اپنے سینے دے پھٹ بکھا لینے نے نکے جے اسگر نے اپنے حلق دا تیر بکھا لینے ویرا میں اپنی ماں نو کیڑا منہ بکھاواں گی عرض کی تھی ویرا میرے پترانو اجازت دے دے نہ قیامت نو امی
نو آکھاں گی اما مدینے تو لے کے کربلا تک جتھے میں بیر دی شریک رہی ہاں یہ پتر دے بھی دو ویر آئے نے دو ویر اکبر دے اکثر آئے نے میں بھی دو پتر دے آئے کے جوڑی ویر دی آئی جوڑی میری بھی آئی میرے امام نے بڑے انکار کیتے فرمایا زینب نانا اج دشمنیاں یزید نال میریاں نے میں اپنی بہن دی گودی نہیں اجاڑنی عرض کر دیا ویرا سخیاں دا پتر ہے سخی نبی دی آلے تیرے بیڑیوں میں خالی نہیں ہو جانا جبیر بہنہ نو خالی نہیں ہو بھیج دے ویرا اج میریاں قربانیاں قبول فرما لے میرے امام نے رو دیا زینب نے اجازتہ دیتیاں سیدہ زینب رو دیا نے فرما دیا کدی اج میرا باپ علی ہوگا اج میں اجازتہ لے لے دی میرے امام نے رو کے فرمایا زینب جاؤ جا کے پترانو تیار کر نوجوانوں سیال کھور دے رہنے والے ہو اج ماما پترانو سکول لے تیار کر دیاں نے پتر گھروں نکل دے نے ناما دروازے کھلوں دیاں نے ناما کہہ دیا وے خیری جاؤ خیری آؤ واہ نبی دیئے دوتری ہے تیری عظمت صدقے جاواں پتہ جڑا جاندہ ہے مڑے ہوندہ کوئی نہیں اپنے پترانو موت لی تیار پہ کر دیئے نکیاں نکیاں زیرہ پہنائیاں نکیاں نکیاں تلواراں دیتیاں فرما دیا سینے لا کے وے پتروں میں اے نہیں اکھنا خیری جاؤ خیری آؤ بچے ماں دے سینے لگ گئے فرما دیا وے پتروں وے ادھی رات ویلے ماں پتران دیاں اڈیکاں کر دیاں نے وے پتروں میری زندگی اڈیکاں چل لگ جانی ہے سیدہ زینب نے پتران ٹورے آوے فرما دیا میں پتروں وے چلے ہو ماں دی لاج رکھ کے ہونا جے نکے نکے پترانے جب مار لیا عرض کی دی اماں 10 لاج کیویں رکھنی ہے فرما دیا میں پتروں بے عباس دے بازو کٹے گئے نے بے انہیں ہائے نہیں جے کی تھی بے قاسم دی جوانی تے گھوڑے دوڑے دے رہے نے انہیں ہائے نہیں کی تھی بے اکبر دے سارا جسم چھلنی ہو گیا انہیں ہائے نہیں کی تھی بے پتروں علی دے دوترے ہو بے جدو تیر وجہ ہائے نہ کرے آجے بے اپنی ماں دی لاج رکھ کے ہونا جے بے پتروں جدو تیر وجہ نہ رویو نا بے علی دے دوترے ہو بے نبی دی نسلوں بے پتروں رونا جے نا بے حسین دے بھانجے ہو اج خاندان دی عزت رکھ کے ہونا جے پاوے نکے ہو پر نبی دے مجاہد ہو دے جاؤ پتروں میں دونوں رب دے حوالے کرنی آئے تے روکے جدو پتر ٹرن لگے فرما دیا میں پتروں ایک گلی یاد رکھے آجے جدو یزیدی پچھن کون اے نایا کھے آجے نبی دے دوترے آئے آجے اے نایا کھے آجے علی دے دوترے آئے آجے اے نایا کھے آجے حسین دے بھانجے آئے آجے جدو یزیدی پچھن کون آکھے آجے حسین دے غلام آئے حسین دے غلام آئے اکھا جے حسین دے غلام آئے فرما دیا بے پترو ویکھو ماما دے حوصلے ویکھو ماما پترانو شادیاں لے تیار کر دیا ماما پترانو بازار لے تیار کر دیا لوکاں دے پتر بازاراں تے پارکاں وچ پھرن جاندے علی دی نسل لاشاں وچ پہ پھر دیئے فرما دیا بے جدو تیر وجن ایک گل دا دھیان رکھیا عباس چاچے دے سامنے تو آنے بازو مامے دے کٹے گئے انہیں اپنی ماں ام البنین دی لاج رکھی بے اکبر دی جوانی تیر چل گئے انہیں اپنی ماں ام لالا دی لاج رکھی قاسم دی جوانی تے گھوڑے پہ دوڑ دے بیکھے دے تو سا انہیں اپنی ماں ام فروہ دی لاج رکھی وے پترو
وہ نکا جی اسکر تو ہڈا بھی انہیں اپنی ماں شہربانوں دی لاج رکھی ہے ماں دی لاج رکھ کے اونا جی علی دی بیٹیاں زہرہ دی بیٹیاں میری لاج رکھے ہو مکی میں لاج رکھی ہے فرما دیا بس انہا دھیان رکھے جدو تو ہڈی اللہ شاہ واپس ہونا کو تیر کھنڈتے نہ بجاؤ علی دے دوترے تیر سینے تے کھا کے آنا جب پتران بیج کے فرما دیا نے گھل کے مقتل دے والے دوویں لکھتے جگر کہ زینب نتے عیرا خدایا شکر میری محنت دا میں نو اج ملیا سمر میری اولاد ویران دے کمیں آ گئی سیدہ زینب نے پترانوں نکیاں تلواراں پھڑائیاں ادھر یزیدیاں دی آواز آئی حسین بارا سیدہ زینب فرما دیا ویرا اپنا جویں ٹھہر جا میرے پتر تیار نے میرے امام نے اپنے بھاجیاں نے آخری واری سینے لایا سیدہ زینب نے پتران دے متھے چومے فرما دیا میں جاؤ وے میں تو آنے آج دے دیاڑے لی پالے آئے دے جاؤ میں نانے دے والے کرنی آئے نوجوانوں تو میں بیر ٹرے اجے خیمے دے دروازے اگے آئے سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا بے ان محمد ٹھہرے آجے تو میں ٹھہرے بیٹے فرما دیا بے جاؤ اجے دو ہی قدمی اٹھائے زینب دی آواز آئی بے پتروں ٹھہرے آجے پترہ مڑ کے بیکھے بیٹے فرما دیا بے جاؤ اجے دو ہی قدمی اٹھائے فرما دیا بے ان محمد ٹھہرے آجے دعا بھی رایا کہے اماں کی گل ٹورنو جی نیوں کردہ سیدہ زینب خیمے چلیٹ گئی فرما دیا بے آؤ جاندی واری اماں دے سینے تے لیٹ جاؤ وے جاندی واری ایک واری اماں کہہ جاؤ تے قیامت تک میرے کنہ نے ترس جانا ہے وے کسے میں نمان جے کہنا وے جاندی واری ماں کہہ کے ایک واری میرے سینے تے لیٹ جاؤ یقین کرو نوجوانوں زینب دے پتر یا کے ماں دے سینے تے لیٹ گئے حورا دیاں چیخاں نکل گئیاں اللہ فرمایا فرشتیوں جیا جنہ دیاں قربانیاں منظور نہ ہون کدے انہوں ماں دے سینے تو ہی اترن نہ دیوان سیدہ زینب آخری باری پتران دے متھے چم دیاں نے پتران دے رخسار چم دیاں نے پتران دے لب چم دیاں نے جڑ ویلے پترانو چم کے فرما دیاں وے جاؤ پتر ٹرن لگے دروازے دے قریب گئے تے فرما دیاں نے وے جا پترو وے اللہ حافظ اج میرا نام لینا وے تیر بچن تے آئے نہیں کرنی تے ظلم شی مردہ سینا آئے نہ کرے آجے میرا نا دے اپنے خاندان دا نا نہ لے آجے بس کوئی آکھے تے آکھے آجے حسین دے غلام آئے وہاں زینب کرے حوصلے تو صدقے سیدہ زینب دے میں پتر خیمے چو نکلے نا چھوٹے چھوٹے بچے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے علی دے دوترے آئے یزیدی فوج چک حرام مچ گیا رب کعبہ دی قسم میں کتاب اچ پڑھے سینکڑے یزیدیاں نو نکے نکے حسین دے بھانجے پہ مار دینا گردنہ اڑا کے رکھ دیتی گاجر تے مولی تے فصل وانگ یزیدیاں نو پہ کٹ دینا انجی یزیدی پہ جھڑ دینے جو خیزان دے پتے پہ جھڑ دینے ابن سعد حیران ہے نکے نکے بچے پوچھ دا کونو تے ماں سکھایا سی نہ فرمان لگے وہ ظالمہ حسین دے غلامہ حسین دے غلامہ شیمر دی آبادی کہن لگا بچوں نکے نکے پیاسے ہو
انہوں خیال آیا نا پانی دا لالچ دیوا کہن لگا میرے والے آ جاؤ او بیکھو دریائے فرات پہ ٹھاٹھا ماردہ آ جائے بچے ہویا او میں پانی دیوا نکے نکے حسین دے پانچے بولے فرماتے نے ظالمان اسی تیرے والے نہیں ہونا تو ساڑھے والے آ جا تیرے والا یہ پانی ملے گا ساڑھے والے آ جا نالے کوثر دا پانی دیوانگے نالے حسین دا نانا دیوانگے آجا ساڑھے والے آجا یزیدیاں نے دوڑ کے حملے کر دیتے ایک ظالم نے نکے دے گھوڑے نو تلوار ماری نکا گھوڑے تو زمین تے ڈگیا بڑا اٹھان لگا ایک ظالم نے تلوار ماری دا بازو کٹے آگیا انہیں اج کر کے خیمے والے بیکھے نالے عرض کی تھی اماں میرا بازو کٹے آگیا سیدہ زینب خیمے چو بولیاں فرما دیا بے لڑی جاؤ لے تیرے بازوان دی لوڑ نہیں نانے دے دین دی لوڑے نوجوانوں تمہیں بیر لڑتے جا رہے نکیاں نکیاں تے تیران دی بارشیں ہو گئی سینہ چھل نہیں ہویا آوازہ مار دینے مامو جی پھڑے آجے مامو جی دوڑے آجے میرے امام دیاں دوڑان لگ گئیاں دعا بھاجیاں دے قریب آئے دعا دیاں لاشان تے ظالم پہ گھوڑے دوڑان دینے نوجوانہ پسلیاں ٹوٹ گئیاں ہڈیاں ٹوٹ گئیاں میرے امام نے تلوار دا بار کیتا یزیدی دوڑے میرے امام نے اپنی چادر بچھا لئی بانجیاں دیاں لاشان دے ٹکڑے کٹھے کیتے گٹھڑی بنا کے دعا دیاں لاشاں میرے امام نے کمر تے ٹک لئیاں جدو خیمیاں والے آئے سیدہ زینب دے سامنے آ کے لاشاں رکھیاں زینب نے سجدے دے سر رکھیا انج دی چیخ ماری میرے امام فرما دینے زینب پہلے یا کیا سی پتر ناؤ بیجی ان رونی ہے عرض کی دیوے ویراؤ لے پتران دے جانتے نہیں پئی روندی وے ویرا صدقے دے کے واپس نہیں لئی دے رو کے کہن لگیاں میں تھی عرض پہ کرنی یاد تے رونی آکے بے شک پتر اے ٹھانڈے اکھیاں دی تے گھر وچ کرنا اجالا پر اے نالو بد کے مینو او کالیاں ظلفاں والا سیدہ زینب سیدہ زینب پتران دے ٹکڑے کٹھے کر کے تے لاشاں بنائیں پتران تے لیٹ گئی تے روکے فرما دیا ٹرتے گئے جاندی والی دس جو ہن کنو پتر کیا کریں گے کون ماں کیا کے سینے لگے گا عمر بن سعد والے کے فرمان لگی ہیں وے ظالمہ وے نبی دا باغ ہی اجاڑ کے رکھ دیتا ہے دسویں قیامت تک ہن زینب کنو پتر رکھے گی سیدہ زینب رو دیاں تے امام علی مقام زینب نو تسلیاں دے رہے سیدہ زینب پتران دی لاش تے کھلو کے اس ویلے آسمان والے بیٹھیا جھولی پھیلا کے کہنے لگے جی زینب دیاں عبادت قبول ہے تے جی زینب دیاں قربانیاں تے صبر قبول ہے میں تیتھو کچھ نہیں مانگ دی میں سیدہ زہرا دی بیٹی ایک کو ید کرنی ہاں ساڈا اج جو لینا ہی لے لے قیامت تک اسلام نو انجدہ زندہ کر دے کہ لکھاں یزیدی بھی آ جان کہ محمد دا دین نہیں مرنا چاہیے جو لینا ہی اج لے لے نانے دا دین نہ مرن دے